الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن والذين يبيتون لربهم سجدا وقياما. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی رحمت للعالمین. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی نوز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت صوفی باصفا مخدوم اہل سنت کاشف رموز حقیقت و واقف امور طریقت جنابی محترم المقام پیر طریقت رہبر شریعت صوفی محمد امین صاحب قادری دامت برکاتہ مولالیہ درویش خدا مست زیب و زینت آستان آریہ صاحبال دار الفقراء انتہائی واجب القادر واجب الاحترام عزت ماباش کے رسول امیر سنا خانان مصطفیٰ حسان پاکستان محترم المقام جناب قاری محمد شاہد محمود قادری صاحب عزیزم نقیب ملت اسلامیہ برادر مکرم و محترم جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب دیگر اشاقان مصطفیٰ بانیان محفل معززین علاقہ انتہائی عزیز القدر حاضرین کرام عجدہ پاکیزہ اجتماع جس کا اہتمام جناب محترم المقام محمد اعظم قادری صاحب اور انہوں نے دیگر رفقا نے فرمایا. دعا ہے کہ اللہ رب العزت اس رات صدقہ جس راتی شکر حضور اپنی ماں دی گودی تشریف لکے آئے صدقہ انہا راتاں دا جنیا نبی پاک نے غار صوت غار خیراج گزاری اللہ کریم میری اور آپ آپ دی آج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائی. چونکہ رات ساری ہی گزر گئی، میں نہیں کہتا تھوڑی ساری ہی گزر گئی، ان تقریر دا ٹائم نہیں ہے
اور نہ میں تقریر کروں گا، میں بس دو جملہ عرض کر کے اجازت چاہوں. اتنی دیر اسٹیج پہ بیٹھنا اور ایک تقریر میں کر کے بھی آیا، قاری صاحب بھی محفل پڑھ کے آئے، صبح بھی میں 4 تقریریں کرنی ہیں، اور تسی بھی میرا خیال ہے کہ ساری رات بیٹھ کے یقیناً تھک گئے ہوگے. میں ایک ہی بات عرض کر کے تھی اجازت چاہواں، پھر کدے انشاءاللہ کل بھی میں لاہور آ رہے ہیں، پھر انشاءاللہ پاپا تقریر سنا دے مانگا. آیت مبارکہ پڑھی، نوجوانہ نے کافی منوں پرچیاں لے کے بھیجی ہیں کہ سنا دیو. اللہ کریم نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، وہ لوگ جنہاں دیاں راتاں اپنے رب دی بارگاہ وچ قیام اور سجدے دی حالت وچ بیت جاندیاں. اسی دنیا دار اس سمجھنے ہیں کہ اللہ نے رات ساؤن لی بنائی، مگر اللہ والے نے دسیا کہ رب نے رات ساؤن لی نہیں، رب نے رات سکون لی بنائی. دنیا دار سو کے سکون لے دے، اللہ والے جاگ کے سکون لے دے. کسی نے رات بستر تے لیٹ کے سکون مل دے، کسی نے مصلی تے قیام کر کے سکون مل دے. کسی نے سکون وچ سکون مل دے تے کسی نے وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑ کے سکون مل دے. حاضرین محتشم، اللہ کریم نے فرمایا وہ لوگ جڑے اللہ دی بارگاہ وچ راتاں جاگ کے قیام تے سجدے دی حالت وچ بتا دے دے. انہاں وچوں اج میں ایک شخصیت دا ذکر کرن لگا. بڑا قرآن جگراتے والے دی شان ہے. میں نے یقین ہے تسی بولو گے سبحان اللہ. میں نے یہ بھی یقین ہے تسی ہاتھ چوک کے بولو گے سبحان اللہ. ماشاءاللہ تسا سارے بڑی سبحان اللہ بھی کیتی. قاری صاحب نے ماشاءاللہ تو انہوں بڑا محفوظ کیتا ہے. پر میں اعظم صاحب نے کہا گا اگلی باری سٹیج تے نا بسترے لگوا دے، یہ رام کرن سٹیج تے ماشاءاللہ، کیونکہ یہ نہیں بول دے سٹیج والے، بالکل نہیں بول دے سبحان اللہ. کوشش کرو بلا تسی بھی سبحان اللہ کہندی. میں ویکھا تانوں جا چکے تھے، تانوں سرکار نے سارے تو اچھا بٹھایا، تہاڈا حق بندا اچھا بولو سبحان اللہ سارے نال. اچھا جنوں یاد ہے میں شام ویلے آن لگے اپنا ہاتھ نال لے کے آیا سا، مجھے بلا ہاتھ وکھا کے بولے سبحان اللہ. میں دعا کرنا حضرت آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑے سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے. بھئی زور لگا کے بولو جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہے. ہون جڑا اس تو اچھا بولے اج رات بچی تے نہیں پر جے بچ گئی تے نماز فجر تو بعد سویں تے خواب وچ کملی والا تشریف لے کے آ جائے. تے تیرا کی جاندا مولا جاگ دے محفل وچ اج سرکار دا دیدار نصیب فرما. اللہ کریم نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وَكَانُوا قَلِيلًا مِّنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا. تمام آیات اللہ نے جاگن والے دی صفت کی. پورا قرآن پڑھ کے دیکھو رب نے قرآن ایک بار بھی سون والے دی تعریف نہیں کی. رب نے جدو کی تھی جاگن والے دی صفت کی تھی. سیانے لوگ کہتے ہیں لگی والے دی اکھ نہیں لگ دی، لگی والے دی اکھ نہیں لگ دی. رفیق تو تارے گن دے رو پردیس جنا دے لاہی گئے او کرما مارے نہیں سوندے. جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے ہی نہیں سوندے. ہن میرا دل کردا میں دا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے دیواں. بے مرشد نال میں کدے بولے نہیں، مرشد والا بولے سبحان اللہ. والیوم تھوڑا والیوم. عارفان دے سلطان نے فرمایا راتی رتی نیند نیا آوے اے دن بات حیرانی
تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين مات ترجمہ بندرات رتی نیند نیا آوے تے دن بات حیرانی ہوں عارف دی گل عارف جانے کی جانے نفسانی ہوں کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان اتنا تھی باہوں جنا ملیا پیر جیلانی یہ باہو فرماتے نے راتی انہاں نیند نہ آوے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آندی اب ایک ویلا ہو گیا نا دنیا داران دے ساؤں تے اللہ والے دے جا کے جاؤ سارا لاہور جا کے دیکھ لو رات ہوگی نا تے بازار بند ہو گئے دنیا دے بازار دن نو کھول دے نو دی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھلتا ہے ویلا ہو گیا خریداری دا ویلا اللہ والے دی خریداری دا ویلا ہاں رب کو دینہ دے حاصے مانگ دے کدے کدے او دے کو رات دے پچھلے پہر دا رونا بھی مانگیا کرو پچھلے پہر دا رونا بھی مانگا دے دے آج میں جگراتے والے دا کا ذکر کر لگا حضور جدو آئے نا مدینہ طیبہ ہجرت کر کے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ تو باہر آکے میرے نبی نے مشرق والچہرہ انور کی تک قمیض دے بٹن کھولے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس میرے نبی لے رہے جدہ نہیں دل کر دو گھر جا کے سبحان اللہ کے بارے ضرور بولے گا صحابہ ویکھ دے اگلے دن عصر دی نماز پڑھ کے پھر اسے مقام تے رسول عربی کھڑے ہو گئے اپنی قمیض دے بٹن کھولے مشرق والچہرہ سینے تو کپڑا ہٹا کے نا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویکھ دے تیسرے دن پھر اسے مقام تے آکے کھلو کے نبی پاک نے قمیض دے بٹن کھولے مشرق والچہرہ سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس میرے نبی لے رہے تیسرے دن تے نارے آ گیا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والے آپ ادھر کیے میرے کریم نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ وسد آئے اتھے آکے کھلوہ منو رحمان دی خوشبو آندی ہے یہ سیال کوڑ دی پنجابی زبان چے دا ترجمہ کران تے میرے محبوب نے فرمایا صحابہ میں اتھے آکے کھلوہ منو عاشق والو ٹھڑیوں ہواوائیں ہو دیا ہے صحابہ نے خیال آیا کملی والے آپ تیرے پیچھے تن من تھن دیاں قربانیاں اساں لگائیاں پتر اساں قربان کر چھوڑے مکہ چھڑ کے مدینہ تیرے پیچھے اسی آگئے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں کہ سونے مدینہ بیٹھ کے پیار پیا کری جانا ہے عرض کی تھی یا رسول اللہ وہ کون ہے یا رسول اللہ آلینج والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے ادھے دن روزے جو گزر دینے اٹھ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی دی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ ادھے جسم تے برستی بیماری ہی آ گئی انہیں عرض کی دی اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی دی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا لوگ ہس دینے اور روندہ ہے جدو لوگ روندے نے وہ ہسدا ہے عرض کی تھی کملی والی آئے ادھی ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چمن جانتا کوئی نہیں
آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی ہوندیاں کردے نے عرض کیتی کملی والے ایڈا عاشق آوندا کیوں نہیں میرے نبی نے فرمایا اودی ماں وڈیری بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا عرض کیتی سونیا او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی عرض کیتی کملی والے او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی کیویں گن کے دس دے ہو فرمایا صحابہ آنے والی امت نو دسنا جانو اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سجا عشق لے کے کائنات بھی کسے نکر چ بہ جاؤ مدینے خبر ہو جاندی عشق سچا ہوئے تے مدینے خبر ہو جاندی ساری رات بیٹھے ہوتے کیا مدینے خبر نہیں کہ میرے غلام بیٹھے نے آؤ میں اور اختصار نال عرض کراں ادھر سرکار ذکر چھیڑ کے بیٹھے ادھر سرکار مدینے ذکر چھیڑ کے بیٹھے ادھر شام خواجہ ویسے کرنی اونٹ چار کے ہوندے نا تے روز آ کے تے ماں دے قدم دبا دے تے عرض کردے نے امی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں اج دا نوجوان تے بازار جاوے ماں تو پوچھ کے نہیں نہ جاتا اج دا نوجوان ادھی رات ویلے گھر آوے نا تے باپ بیچارہ پوچھ لے پتر کتھوں آئے تے پتر جو گھوری پا کے باپ ول ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے جی کتھوں آئے آج تے ماں باپ نو پتہ نہیں نا دا پتر کتھے وے پر پوچھ نہیں ماں دی قدر تے اونوں پوچھ جن نے ویکھن نبی جانا پوچھ دا ماں کولوں ہے اماں جو تسی اجازت دیو تے میں نبی ویکھاواں ماں نے روز کہنا پہ پترا ماں رکھا تو نبی نہیں آ کلی تو میری اولاد ہے تو ٹوڑ گئی ہوں میں مر گئی منو کون سنبھالے گا نہ جامی بے عبیس پترا نہ جامی ایسا ماں دا فرما بردار روزی چپ کر جا رہے ایک دن اونٹ جار کے کرے آئے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی دی اماں یہ مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا عرض کی دی اماں میں سنے آئے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول پہ دینے عرض کی دی اماں اجازت دے دے نبی نبی میں خواہ آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا انہیں اپنا ماہی کنا کو سونا بنایا تو پتر تے نا فرمان بھی ہوں تے ماما نو سونا ہی لگ دے تے جے ہو بھئی فرما بردار ماں تو روتا نہ بیکھا گیا ماں نے قدمہ تو پھڑ کے سینے نہ لگا لیا تے ماں کہنے لگی رو نا تو جاؤ نبی بیکھ گیا جا نبی بیکھ گیا یہ میں وضاحت دے ماں تے میں نے کئی راتاں درکار نے الحمدللہ میں بس دو جملے ٹورے نا انہوں کی چاہی دسیو جنہوں ماں کھے جا نبی بیکھیا دوڑے تے ماں کہنے لگی وہ پترہ بس ذرا دو گھڑیاں گل سن جی امی جان ماں کہنے لگی میں سنے چار پہر مدینے جاندے لگ دے نہیں تے چار آن دے لگ دے نہیں اٹھا پیران دا بیلا دے نہیں دوڑ دا جامی تے دوڑ دا یامی جے نبی مل پہ تے بے خامی تے نہ ملے تے اڈی کی نا سیال کو دی پنجابی زبان چا کھاوے پاؤندے پیری آ جائیں پاؤندے پیری آ جائیں میں ماں اڈی کا کر دی ہوئے گی انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میں ٹور چلیا تیری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبا دے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے نالے روکے تو کہتے نے امی دعا کرے آجے سونا گھاری مل جاؤ دعا کریے ماں سونا گھر مل جائے ادھر خواجہ ویسے کرنی یمن چھٹورن لگے تو ادھر مدینے اما شاہ فرما دیا سرکار حجرے جو باہر نکل گئے دروازے چ جا کے نبی کریم نے مڑ کے فرمایا آشا میں ذرا باہر چلیاں تے میرا ایک پرونا آن والا ہی وہ آوے تے انہوں جان نہ دے میں وہ منوں ویکھن آ رہا میں بھی انہوں ویکھن آئے اما شاہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر چلے گئے
ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چھم کے روندے مدینے والے آ رہے عرض کر دینے یا اللہ انہی زندگی دے دے ایک باری تیرے یار دا چہرہ ویکھ لواں نالے روندے نالے دوڑ دے آ رہے عرض کر دینے کملی بانے آ تیرا اویس پہ آیاں آئی سونیا تیرا اویس پہ آیاں آئی دوڑ دوڑ کے پیروں چھالے پہ گئی اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دوڑ پہ گئی مدینے دیاں دیواراں نظر آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں نو جپے مار کے رون دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دینے تو آڈے مقدران دواری جاواں انہاں ہواواں چ سا لیندے ہو جتے میرا ماہی سا لیندا ہے نورے نورے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں عائشہ فرما دیا کون ہے عرض کی تھی اماں جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پچھے مٹا ہویا آیا اماں عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے نبی کریم انہوں بھیجیا جے میں ویکھنے آیا اماں عائشہ فرما دیا بے آنا والیا تے سرکار دے گھر کوئی نہیں اویس دی چیخ نکل گئی عرض کی تھی یا اللہ ساری عمر اڑی کا کردہ رہے آؤ جاما گا یار بیخ کے آما گا آج کیڑا گناہ ہو گیا آج کملی والے کیوں نہیں ملے اماں عائشہ فرما دیا بے رونا مسجد نبی جی بہ جاؤ تھوڑی دیر اڑی کلے سرکار آ جاندے نے عرض کی تھی اماں جی اڑی کام کی میں ہے اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڑی کام کر دی عرض کی تھی اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے چ ہو جاؤ نہ جاندی واریو بیڑا ہی بیخ جاؤ جتھے میرا ماہی پیا باسے دائے اماں عائشہ فرما دیا میں پردے چ ہو گئی اندر ہی بھی کھڑیاں والا والا آیا اودے والا وچ دھوڑے اودے پیراں وچ چھالے نے اونٹ دی کھل دا پھٹیا لباس ہے فرما دی اندر آ کے تے نکیاں نکیاں چیزاں نو چمدائے نبی دے بیڑے دی مٹی چمدائے اودی حالت بے کے نبی رون لگے پئی فرما دیاں روندا روندا باہر نکلے آ دروازے چ جا کے انہیں مڑ کے بیٹھے آ تے کہندا کملی والے آ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملن آیا سا ٹر چلے آ کملی والے آ میں کچھ نہیں منگدا کہ کوئی عرض کر چلے آ جب قیامت دیاڑایا بے اپنے آج کا بھی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں اماں عائشہ فرما دیا روندہ ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گئے میرے نبی جب ایک نا تے فرما لگے عائشہ کوئی آیا سی عائشہ رو رہی ہے عرض کر دیا سونیا تیرا کوئی اویس آیا سی میرے نبی نے فرمایا عائشہ میں نے جلدی دس کیویں دس عرض کر دیا میں سونیا تینوں کی دس کیویں دس وہ دے پیراں وچ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے والا وچ دھوڑ یا رسول اللہ لگ رہا ہے کہ دھوروں ہی آیا سی کملی والا کو درویش ہی آیا سی نبی پاک دیا اکھا چتھرو آگے تو رو کے فرمایا واو یا ان والے آپ ٹرگیاں میں خوشبوئاں محمد نے بیڑی چھڑ گئے باہر آکے میرے آقا نے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ کہ میرا اویس لے آؤ صحابہ پڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے کی جو باہر نکل گئے اللہ دے نوجوانوں جے شام نہ پئی تے ویسے گھر بھی پہنچ گئے نبی نے ماں نے جدو دروازہ کھلن دی آواز سنی نا تے اماں کہہ دیئے بے کو ویسے آگے دکھ نل بولی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگ دے رون دیاں ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کی آؤ عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے تے اماں کہنے لگی وے تھوڑی دیر اڑیک لے دوں عرض کی تھی اماں اڑیک آ نہیں کدھر ماں دبی ادب نہ ہو جاواں اماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لیا تے ماں کہنے لگی وے رونا کہ تم ماں دا ایڈا فرما بردار ہیں
چپ کر ماں دعا دیندی ہے تے اویس ماں دی خدمت کری جا تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا بے نبی تیریاں گلاں کرے جگ تے رب دی دیاں گلاں کر دئیو نبی تیریاں گلاں کرے گا صحیح سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادو کرے آکھے کوئی کول رہ کے جادو کرے آکھے کوئی آ دوروں درجے لے جاندہ ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ یہ تو چاننا تیرا ککھ رہ جائے پھر یار پیچھے اپنا ککھ نہ چھڑی تھائیو تے بابا فرید نے فرمایا سی نا کہ میں اپنی نو مار کے کنوں میں پتہ کی کہندے نے میری انگلی کٹی گئی میں بچ گیا اکھ ضائع ہو گئی میں بچ گیا شکر اللہ ضائع ہو گئی میں بچ گیا وہ جڑی بچ گئی ہے نا کدے او مر جائے نا کدے او مر جائے نا بابا فرید فرماتے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لوٹ پر پہلے میں اپنی نو مار ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاتا اپنا ہی ککھ نہ رہ جاتا یہ او ویسے جنہیں یار پیچھے ککھ نہیں چھڑیا آخری جملہ دے کے چلیا خواجہ ویسے کرنی روز 2 درم کماندے سا کتنے 2 درم روز کماندے سا پتہ کہ کھجور دیاں گٹھلیاں جمع کر کے آج بھی عربی لوگ کھجور دیاں گٹھلیاں پیس کے تے اونٹا دی خوراک بنا دے آپ 2 درم کما دے سر اونٹ دیاں گٹھلیاں بیچ کے 1 درم خیرات کر دینا تے 1 درم دا کھانا بنا کے ماں نو کھلا دینا تے آپ پانی نہ روزہ رکھ لینا 1 دن آپ پنڈ دی روڑی تے گئے تے گٹکا پہ تلاش کر دینے تے کتا اپنا رزق پہ تلاش کرے کتا تے کتے نے جدو فقیر نو ویکھیا تے کتا بھونکیا کیونکہ کتے فقیران نو بھونک دے نا کتا فقیر نو بھونکیا اور وہ کتا جڑا فقیر نو بھونک دے وہ کتے نو اے نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا کتیاں دے بھونکا نہ کدے فقیران دے آٹے نہیں گھٹ دے کتیاں دے بھونکا نہ کدے فقیران دے رزق نہیں گھٹے آواز گدا کم نہ کند رزق گدارا کتا بھونکیا کیونکہ کتے فقیران بھونک دینے تو فقیران کتا ہی بھونک دینے وہ کتا بھونکیا انہوں نہیں سی پتا کہ آواز گدا رونق دربار کریم است انہوں نہیں پتا کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا نوجوانوں کتا بھونکیا نا تے کتے بل بیٹھ کے جڑا جملہ بولیا میں اج دی رات دا تحفہ اپنی ملت دے نوجوان دے سپرد کر کے چلیا حضرت خواجہ ویسے کرنی کتے بل بیٹھ کے فرماتے نے کتیا جے قیامت میں پل سے رات تے گزر گیا تے میں چنگا تے جے قیامت میں پل سے رات تے پھنس گیا نا تے تو چنگا ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ میری ملت یا نوجوانا خواجہ ویسے کرنی اوہ نے میرے نبی نے صحابہ نو فرمایا صحابہ جنہوں میرا اویس ملے خود کل اپنی بخشش دی دعا کروایا میرے نبی انہا صحابہ نو فرمایا جنہیں اگے ہی بخشے فرمایا جب میرا اویس ملے نا خود کل بخشش دی دعا کرایا جائے او خواجہ ویسے کرنی کتے نو فرمانے نے کتیا جب قیامت نو میں پل سے رات تو گزر گیا نا تو میں چنگا پھنس گیا تو چنگا رات نو سون لگیا اکھیاں بند کر کے صرف 1 منٹ اپنا محاسبہ کریا کر کہ آج 3 ٹائم میں جڑے رب تا رزق کھا دے اس رب نو میں آج راضی کی دیواری کیتے شام نو سون لگیا ایک باری اپنے اندر چھاتی مار کے ویکھیا کر میں آج گناہ کتنے کیتے تو میں آج نیکیاں کتنی کیتے رات نو سون لگیا سوچیا کر کے تیرے اج میں ماں دی باپ دی کسی اللہ دے بندے دی گستاخی تے نہیں کر بیٹھا کسی دا حق تے نہیں ہے جو مارے میں کدھر جھوٹ نہیں بولیا رات نو سون لگیا 1 منٹ وچ انسان تقریباً 6 مرتبہ سورہ اخلاص پڑھ لے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد
ایک باری سانس اپنے اندر کھڑ تے میں نے بند کر کے دس جے رب اجازت نہ دے تیرے جسم وچوں سانس باہر کیویں آوے گا تے جے باہر آ گیا تے رب اجازت نہ دے تے اندر کیویں جاوے گا اپنے سانس نو قیمتی سمجھو ایک منٹ وچ بندہ تقریباً 6 مرتبہ سورہ اخلاص قل هو اللہ پڑھ دے تے ایک باری قل هو اللہ پڑھیے تے 10 سپاریاں دا ثواب ہے تے ایک منٹ 6 باری پڑھے تے 2 قرآن پاک دا ثواب ہے تے روز ایک منٹ 6 باری سورہ اخلاص پڑھ لیا کریں تے مہینے دے تیرے 60 قرآن پاک بن دے کدے کر کے تے عاشقاں دا ذکر سن کے نعرے لگا کے لنگر کھا کے سبحان اللہ کہہ کے ٹر گئے پر گھر جا کے بھی سوچا جی میں واپس چل لے کے کی آیا اپنے دل سے جھاتی مارے جے عشق رسول دا چراغ چلتا ہویا نا دل دے آلے وچ پھر سمجھا جے معافی آواں